بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ آمنت باللہ صدق اللہ العظیم۔ ہر قسم دی تعریف توصیف کبریائی بڑائی اس اکیلے اللہ وحدہ لا شریک واسطے جڑا اکیلا ہے، بے نیاز ہے، بے پرواہ ہے، جویں چاہے، جس حال میں چاہے، جس طرح چاہے، وہ سب کچھ کرن تے قادر ہے۔ جنوں چاہے عزت عطا فرمائے، جنوں چاہے عزت دے کے ذلیل کرن تے بھی قادر ہے۔ ساریاں تعریفاں اس اکیلے اللہ واسطے جیڑا پوری کائنات نو تنہا اکیلا رزق عطا فرما رہا ہے۔ حمد و ثنا تو بعد درود السلام آقا دو جہاں امام کائنات امام الہدا والی بتہا امام الاولین امام الآخرین امام الحرمین امام القبلتین جد الحسن والحسین پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر تے معزز سامعین حضرات، اج دا خطبہ جمعۃ المبارک میرے معاشرے دے اندر ایک بہت بڑا ناسور اور کمی پائی جاندی ہے۔ بیٹیاں دے نال لوگ نفرت کر دیں، حالانکہ بیٹی تے رحمت زحمت نہیں۔ آخر اے معاشرہ کیوں بیٹیاں دے نال اتنا برا سلوک کردا ہے؟ چند روز پہلے دی بات، پوری دنیا دے اتے ایک خبر دکھلائی گئی، لوگاں نے دیکھیا میاں والی دے اندر ایک درندہ صفات انسان، درندہ بھی کہنا میرے نزدیک یہ بھی لفظ جڑے نے بہتر نہیں نے، کیونکہ جانوار بھی اپنے بچیاں دے نال ایہو جہا سلوک نہیں کردے۔ جس طرح دا سلوک اس انسان نے کیتا ہے، 7 دن دی بچی اس نوجوان نے 5 پھیر مار کے اس معصوم کلی نو کھلن تو پہلا اس نو قتل کر چھڑیا۔ لفظ کی نے کہ منو تے بیٹا چاہیدہ سی، یہ تے بیٹی ہو گئی۔
یہ معاشرہ ایک پرانا جہلیت او دور جدے اندر لوگ بچیاں نو قتل کریا کردے سن، اس شخص سے اونا نالو بھی اگے بڑھ گیا ظالم۔ 7 دن دی بچی نو قتل کرنا، او بھائی او دوستو ساتھیو، بچیاں اور بچے ایتے اللہ تعالی دے اختیار دے اندر نہیں، او چاہے مرضیاں والا ہے، بچے عطا فرمائے بچیاں دے وے، مرضی تے آئے بچیاں بھی دے وے بچے بھی عطا فرمائے۔ وہاں ہے میں مرضی والا ماں وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، نہ میں بیٹا دیواں نہ میں بیٹی دیواں، ساری زندگی رب کولوں منگدیاں منگدیاں گزر جائے، اللہ کہندے نے میں اس چیز سے بھی قادر ہاں۔ بچے اور بچیاں، پھر بیٹیاں دے نال نفرت۔ اسلام ایک ایہو جہا پاکیزہ مذہب ہے کہ جدے اندر بچیاں دے نال محبت کرنا، پیار کرنا، الفت کرنا، بچیاں نو جوان کر کے اونا دیاں اچھی جگہ تے شادیاں کرنا میرے نبی دا فرمان ہے۔ کل قیامت دا دن ہوئے گا، اے بچیاں اس شخص دے لئی، اس بندے دے لئی جہنم تو آڑ اور پردہ بن جان گیا۔ پوچھئے انہاں لوگاں کولوں کہ جنہاں کول نہ بیٹے نے تے نہ بیٹیاں نے۔ صحیح بخاری وچ لکھیا ہے، ام المومنین امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا، اما جان دے دروازے تے دستخط ہوندی ہے، ایک آن والی بی بی آ کر کے سوال کر دیئے کہ مینوں رب دے نام تے کچھ کھان واسطے دیو۔ امی جان کہندیاں نے کہ میں اپنا سارا گھر ویکھیا، صرف ایک کھجور تو علاوہ مینوں گھر وچ ہور چیز نظر آئی کوئی نہیں۔ اکھے میں وہ کھجور پکڑی، لیا کے اس عورت دی ہتھیلی تے رکھی، اس عورت نے فشقت لہا، او دے 2 ٹکڑے کیتے، ایک ٹکڑا ایک بچی دی ہتھیلی تے، دوسرا ٹکڑا دوسری بچی دی ہتھیلی تے۔ انہیں آپ نے وہ کھجور دی گٹھلی منہ وچ پائیے تے رب دا شکر ادا کر رہی ہے۔ اما جان منظر ویکھ کر کے نا بڑا دل دے اندر خواہش پیدا ہوئی کہ کاش میرے کول بھی اولاد ہوندی۔ تھوڑی دیر گزری، اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف لائے۔ امی جان فرمان لگیاں، رب دیا سونیا نبیا محبوب جی، اسی طرح ایک آن والی آج ایک عورت آئی ہے، انہیں آ کر کے میرے کولو رب دے نام دا سوال کیتا ہے، محبوب جی او دے نال 2 کالے رنگ دیاں چھوٹیاں چھوٹیاں سریاں والیاں بچیاں سن، میرے گھر دے وچ کوئی کھجور سی، میں اس عورت نو دینی ہاں، وہ عورت او دے 2 ٹکڑے کر دیے، ایک ٹکڑا ایک بچی دے منہ دے اندر، دوسرا ٹکڑا دوسری بچی دے منہ دے اندر، آپ پڑھ دیے الحمدللہ الحمدللہ
محبوب جی انہیں بچیاں نو کھلایا ہے، آپ نہیں کھادا۔ اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا اے میری پیاری زوجہ، اے میری پیاری عائش رضی اللہ تعالی عنہ، جیڑا بندہ، جیڑا شخص، جیڑی بی بی عورتاں دے بچیاں دے معاملے دے وچ آزمائش کیتی گئی، آزمائی گئی، پھر انہیں بچیاں دا مکمل خیال رکھیا، انہاں دے کھان دا پین دا، من ابتلا فی بنات فی حقہم، پھر انہاں دے حق دا انہیں مکمل خیال کیتا ہے، کننا لہو سترا من النار، کل قیامت دا دن ہوئے گا اے بچیاں جہنم تو پردہ بن جان گیاں، جہنم تو آڑ بن جان گیاں۔ اور سن لو دھیان نال او میرے پیارے ویر، میرے پیارے بھائی، اے بچیاں جنہاں دے نال محبت کرنا، الفت کرنا، پیار کرنا، اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے سکھلایا ہے۔ آپ تشریف فرمانے، ایک صحابی بیٹھا ہویا، اس صحابی دا چھوٹا جیا بچہ، ننا جیا بچہ کھیلدا ہویا آیا، اس صحابی نے اپنے اس بیٹے نو پکڑیا، اپنے کلیجے نال لوندا ہے، او دا متھا چومدا ہے، اپنے بیٹے نو بوسے دیندا ہے، اپنی انجران دے اوپر بیٹھا لیندا ہے۔ تھوڑی جی دیر گزردی ہے، یہ دی چھوٹی جی بچی او بھی کھیل دی ہوئی آندی ہے، اس صحابی نے اپنی بیٹی دے نال محبت نہیں کیتی، اپنی بیٹی دے نال پیار نہیں کیتا، اپنی بیٹی دے متھے نو نہیں چومیا۔ اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے محسوس کر لیا، آپ نے فرمایا میرے صحابی چنگا کام نہیں ہو کیتا، اچھا نہیں ہو کیتا، بہتر نہیں ہو کیتا، جنہ پیار جنی محبت بیٹے نال کیتی ہے، انی پیار تے محبت بیٹی دے نال بھی کیتا کر، کیونکہ اس ننی دے جان دے دل دے وچ یہ چیز نہ آئے کہ میرے باپ نے میرے بھائی دے نال محبت کیتی ہے، پیار کیتا ہے، میرے نال کیوں نہیں کیتا ہے؟ میرے صحابی یاد رکھ، بچی دے نال بھی اسی طرح دا پیار کر، بچی دے نال بھی اسی طرح دی محبت کر، پر میرا معاشرہ یہ تے معاشرہ جہلیت دے دور دے نالوں اگے بڑھنا چاہ رہا ہے، بچیاں نو قتل کر رہے نے۔ قرآن کی کہہ رہا ہے، اللہ فرما رہے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ، جدن انہاں نو بچی دی خوشخبری دتی جاندی سی، وہ اپنے چہرے نو چھپاؤں دے پھر دے سان، انہاں دے چہرے سیاہ ہو جایا کر دے سان۔ بچیاں دا نام سن کے بچیاں نو انہاں بچیاں دے بارے کریے کی، انہاں دے بارے معاملات کی بنائیے۔ میرے ہاتھ دے اندر کتاب عورت کے حقوق، اسلام میں عورت کے حقوق، ایدہ صفحہ نمبر 43، ایدے اتے الفاظ نے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے، آن والا ایک صحابی آیا، آن والا آ کر کے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم نو آدھا محبوب جی اسی جہالت دیاں طریقیاں دے اندر ڈبے ہوئے سام، محبوب جی اسی بتانو پوجیا کرنے سام، اے رب دیا سونیا نبیاں اسی اپنیاں اولادانو قتل بھی کریا کرنے سام، اے رب دے محبوب جی اکھے مینو او بھی واقعہ یاد ہے، ایک دفعہ اللہ نے مینو بیٹی عطا فرمائی تے میں اپنی بیٹی نو آواز دیا کرنا سا، میری بیٹی میری آواز تے لبیک کہیں دیا ہویا، میری بیٹی دوڑ کر کے آ کے میری بات سنیا کر دی سی، میری بیٹی میرے سامنے بیٹھیا کر دی سی۔ اے رب دیا سونیا نبیان ایک دفعہ کہ میں اپنی بیٹی نو آواز دیتی، میری بیٹی دوڑ دی ہوئی آئی، میں اپنی بیٹی نو پکڑیا، انگلی دے نال لگایا، لگا کر کے اے رب دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم محبوب جی اکھے میں ایک کنویں تے اپنی بیٹی نو لے گیا، اس میں خود دے وچ اپنی
بیٹی نو تکا دینا وا اکھے او بچی پکار دیے ابا جان اے ابا جان اے ابا جان اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم او میرے ویر میں اپنے کولو الفاظ نہیں کہہ رہا اس کتاب دے اندر الفاظ نے اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم آپ دے آنسو رو رو کر کے خشک ہو چکے نے ایک صحابی وچوں بول کر کے کہن لگا کیوں رلایا اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم کس قدر محبوب نو تو رلا دیتا ہے آپ نے فرمایا بھی بول اگے کی ہویا یاندا محبوب جی پھر او ہوئی الفاظ دہراوندا ہے آندا ہے او بچی بول کر کے آندی ہے اے ابا جان اے ابا جان دوسرا واقعہ سنانے دارمی دے اندر الفاظ نے آن والا ایک صحابی آیا صحابی بن والا سی انج کر کے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے سامنے ہاتھ کر دائے پھر ہاتھ واپس کھچ لیندا ہے آپ نے فرمایا بھی کی ہویا آندا رب دیا سونیا نبیاں میں بہت بڑا گناہ کیتا ہے زمانہ جہلیت دے اندر محبوب جی کیا میرا رب او مینوں معاف کرے گا کہ نہیں میرا اللہ مینوں معاف کرے گا کہ نہیں آپ نے فرمایا بھی کی گناہ کر چکے ہیں کی گناہ کیتا ہے آندا رب دیا سونیا نبیاں میرے گھر دے اندر امید سی میرے گھر دے اندر بچی یا بچہ پیدا ہون والا سی میں تجارت کریا کرنا سا میں اپنی گھر والی نو پیغام دے کر کے گیا نی میری گھر والیے اگر گھر دے وچ بچہ پیدا ہو جائے بچے نو رکھ لویں اگر بچی پیدا ہو جائے تے بچی نو پیدا ہوندیاں دے نال ہی اونوں قتل کر دیویں بچی نو مار دیویں اکھی میں تجارت واسطے چلا جانا وا رب دیاں کرنیاں اکھے میرے گھر دے اندر بیٹی ہوندی اے او میرے ویر ماواں تے اپنی جان دے دیا کردیاں نے اولاد دی خاطر ماواں تے نہیں ماریا کردیاں اپنی اولاداں نو ماواں تے قتل نہیں کریا کردیاں بچیاں نو اکھے میری گھر والی نے میری اس بیٹی نو قتل نہ کیتا وقت گزردا گیا او بچی بڑی ہو گئی میں بھی تجارت تو واپس آنا وا او میری گھر والی نے اپنی بہن نو دے چھڑی سی اکھے او میرے گھر دے اندر ننی منی جان او بچی انج کر کے کھیل دی پھر دی ہے ایک دن اکھے میں بڑی محبت دے نال گھر والی نو پوچھنا وا نی میری گھر والیے اکی دی بچی آئی تے میری گھر والی آکھن لگی اے تیری بچی ہے اے میری بچی ہے اکھے او جڑی ساڈے گھر دے اندر امید سی اکھے او بچی ہے تے میں تے تانوں کیا سی کہ میں بچہ مردہ پیدا ہویا اے او ہوئی بچی ہے اکھے میں اپنی بچی دے نال بڑی محبت کرنا اے رب دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم محبوب جی او بچی میرے نال بڑی محبت کر دی ہے جدن میں باہر جانا ویکھ دینے لوگ ویکھ دینے مشرکین مکہ سنو دھیان نال اس وقت دے لوگ کتنے ظالم سن ویکھ دینے تے ویکھ کر کے میرے کولو دور نس دینے آ دینے ویکھو تھی والا آ گیا جے ویکھو بیٹی والا آ گیا جے میرے نال کوئی بیٹھنا پسند نہیں کردا اے رب دیا نبیاں میرے نال کوئی بات کرنا پسند نہیں کردا اے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن میں آکھے مینوں غصہ آوندا اے میں گھر دے اندر آونا وا میں اپنی گھر والی نو کہنا میری گھر والیے اج میں کسے دعوت تے جانا چاہنا وا میری بیٹی نو تیار کر دے گھر والی او بچی نو غسل دیندی اے گھر والی اس بچی دے کپڑے تبدیل کر دی اے اے رب دے سونے محبوب جی محمد صلی اللہ علیہ وسلم محبوب جی اپنے اخے میں موڈے دے اتے کندال کئی بھی رکھ لینا اخے میں چل پینا میں سفر کر دیاں میں جنگل دے اندر پہنچنا میں جنگل دے اندر جا کر کے میں جے کر کے ٹویا کڑنا شروع کر دینا گرمی دی شدت تے کافیت مینوں پسینہ آوندا اے او تیاں تے بڑی محبت کر دیاں نے
بیٹیاں تے بڑی پیار کر دیاں نے بیٹیاں بیٹیاں اکھے او میری معصوم بچی دوڑ کر کے آندی ہے آ کر کے انج کر کے اپنا دوپٹہ اتار کے اپنے ننیا ننیا ہتھاں دے نال میرا پسینہ صاف کر دی ہے تے نال میرے کول سوال کر دی ہے مینوں پوچھ دی ہے بابا جان اس ٹوئے نو کی کرنا چاہندے ہو اے رب دیاں سونیا نبیا میں جواب کوئی نہیں دیندا میں ٹویا کڈنا شروع کر دینا وا حتیٰ کہ میں ٹویا کڈ لینا وا اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم او رقیق النبی او نرم نبی نبی پاک دی اکھاں دے وچ آنسو نے آپ رو رہے نے آپ فرما رہے نے بھی پھر اگے کی ہویا رب دیا سونیا نبیاں جدن میں مکمل ٹویا کڈ لینا وا میں اس بچی نو پکڑنا وا پکڑ کر کے اس ٹوئے دے اندر بٹھاونا وا میں جو کر کے مٹی پانا شروع کر دینا وا وہ بچی بھی خوشی دے نال جدن مٹی دے اندر جس طرح کھیل رہی ہے مٹی پاؤندیاں اکھے جدن میں مٹی آ جاندی ہے او دے سر دے تک اودنوں بچی چیخاں مار دی ہے چیخاں مار کر کے رو کر کے آندی ہے بابا جان یہ ظلم نہ کریا جے بابا جان مینوں زندہ نو دفن نہ کریا جے اے بابا جان میں تواڈے گھر نہیں آواں گی بابا جان میں چیز دا سوال نہیں کراں گی بابا جان میں کپڑے نہیں منگاں گی بابا جان میں کدی تواڈے گھر دے اندر نہیں آواں گی اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم بیٹیاں دے نال کیوں نفرت کر دے ہو بیٹیاں دے نال انج دے ظلم کیوں کر دے ہو آخر او آندا آپ نے فرمایا بھی پھر کی ہویا رب دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم محبوب جی جدن میں مٹی پا رہا سا او بچی رو رہی سی چیخ رہی سی چلا رہی سی وہ بچی کہہ رہی سی بابا جان کل قیامت دا دن ہوئے گا رب دا دربار لگا ہوئے گا قرآن نے بھی کیا ہے وَإِذَا الْمَوْعُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ کل قیامت دا دن ہوئے گا زندہ درگوز کیتی گئی دے بارے سوال کیتا جائے گا کیوں دفن کیتا گیا اس معصوم جان نو کیوں دفن کیتا گیا اس معصوم بچی نو کل قیامت دا دن ہوئے گا پوچھیا جائے گا آپ پوچھتے نے بھی اگے کی ہویا رب دیا سونیا نبیاں وہ بچی چیخ رہی سی تے کہہ رہی سی کل قیامت دا دن ہوئے گا بابا جان رب دا دربار لگا ہوئے گا تو اڈا گریبان ہوئے گا میرا ہاتھ ہوئے گا قیامت نو میں تو انو رب دے دربار دے وچ لے کر کے جاواں گی رب نو آکھاں گی اللہ مینوں کس وجہ تو میرے باپ نے قتل کیتا ہے کس وجہ تو مینوں زندہ نو درگوز کیتا گیا ہے اے رب دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم محبوب جی اس بچی دیاں چیخاں ہن بھی میرے کنا دے اندر سنائی دیندیاں نے محبوب جی کیا اے میرا رب میرا گناہ معاف کر دے گا کہ نہیں کیا اللہ منوں معاف کرے گا کہ نہیں اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ رو رہے نے آپ فرما رہے نے کہ آن والیاں تو جننے بھی گناہ کر چکے ہیں تو اسلام لیاؤن تو بعد اللہ تیرے سارے گناہاں ختم کر دے گا سارے گناہاں مٹا دے گا یہ تے اس وقت دے بدو تے جاہل قسم دے انسان سن جڑے اپنیاں بچیاں نو زندہ درگود کریا کر دے سن اے ظالماں میاں والی دے باپ ظالماں تینو تے درندہ کہنا بھی غلط ہے رب دی قسمیں درندے شیر تے چیتے بھی اپنے بچیاں دے نال انج دا سلوک نہیں کر دے اسی طرح دا سلوک تے درندے بھی نہیں کر دے جس طرح دا اس ظالم نے اس معصوم بچی 7 دنوں دی بچی جیڑی بول بھی نہیں سکدی جیڑی دس بھی نہیں سکدی جیڑی اپنی زبان دے وچوں الفاظ ادا بھی نہیں کر سکدی اس بچی نو گولیاں مار کر کے ختم کیتا گیا کل قیامت دا دن ہوئے گا تیرا میرا معاشرہ انہاں بچیاں دے نال نفرت کرنے والوں رب دی قسمیں تو جاندا نہیں کل قیامت دا دن
ہوئے گا میں تے شروع دے اندر حدیث پڑھ چکیاں وا انہاں بچیاں دے نال اگر تو محبت کریں گا انہاں بچیاں دے نال پیار کریں گا انہاں بچیاں نو اچھا سلیقہ سکھلائیں گا انہاں بچیاں دی تربیت کریں گا انہاں بچیاں دا اچھی جگہ تے نکاح کر دیویں گا کل قیامت دا دن ہوئے گا اے بچیاں تیرے لئی جہنم تو پردہ بن جان گیاں جہنم تو آڑ بن جان گیاں آؤ ایک میں واقعہ بیان کرنا چاہنا مولانا عبد المالک مجاہد حافظہ اللہ انہوں نے بڑا عجیب واقعہ درج کر دینے اپنی کتاب دے اندر ایک انسان ایک شخص نو اللہ نے 5 بیٹیاں عطا فرمائیاں جدن بھی بیٹی پیدا ہونی اس بندے نے اپنی بیوی دے نال جھگڑا کرنا بیوی نو گالاں دینیاں بیوی دے نال مندہ بولنا تے ہن 6ویں واراں پھر ہن اے بیوی امید نال ہوئی اپنی بیوی نو پیغام دیندا اے آکھے جے ہن بیٹی ہوئی تے میں تینوں طلاق دے دیواں گا اگر ہن بیٹی ہوئی تینوں میں کروں تکے مار کے باہر کر دیواں گا اگر ہن بیٹی ہوئی تے میں تینوں تے تیریاں بیٹیاں نو بھی کروں کر دینا ہی آکھے اسی طرح لڑدیاں بیوی دے نال جھگڑا کر رہا ہے آکھے پھر ہویا کی کہ 6ویں رب نے بیٹی عطا فرما چھڈی ہے رب دیاں مرضیاں ہن جدن 6ویں بیٹی ہوئی اپنی بیوی دے نال جھگڑا بھی کردا ہے اپنی بیوی نو گندیاں گالاں بھی کڈدا ہے اپنی بیوی نو مندا بھی بولدا ہے بیوی دے نال لڑدیاں اینو رات نو نیند آ جاندی ہے جدن سوندا ہے خواب دی حالت دے وچ ویکھدا ہے کہ مینوں موت آ چکی ہے میں مر گیا وا خواب دی حالت ہے ادھروں آکھے جدن میں مرنا وا خواب دی حالت تے کفیت ہے رب دے فرشتے آ جاندے نے رب دی طرف حکم ہوندا ہے اے میرے فرشتے او اس ظالم انسان نو اس بدبخت انسان نو بازواں تو پکڑو تے جہنم رسید کر دے وہ اینو جہنم داخل کر دے وہ یہ تے بچیاں دے نال نفرت کرن والا بچیاں دے نال نفرت کردا ہے اپنی بیوی نو گالاں کڈن والا آکھے مینوں انج کر کے فرشتے پکڑ دے نے خواب دی حالت تے کفیت مینوں جہنم دے دروازے تے لے کر کے پہنچ دے نے آکھے جدن میں جہنم دے دروازے تے پہنچنا وا اس جہنم دے دروازے تے میری بڑی بیٹی کھڑی ہوندی ہے اس جہنم دے دروازے تے میری بڑی بیٹی کھڑی ہوندی ہے تے بڑی بیٹی انج کر کے ہاتھ جوڑ دیے آندی ہے اللہ میں جاننی ہاں ساڈا باپ ساڈے نال بڑی نفرت کردا ہے بابا بڑیاں نفرتاں کردا ہے بابا بڑا مندہ بولدا ہے اللہ پر ہے تے باپ اللہ میں اپنے بابے نو جہنم وچ نہیں جان دینا اللہ میں اپنے بابے نو جہنم وچ نہیں جان دینا ہن اے بچی بول دی ہے چیخ دی ہے چلاون دی ہے تے او پہلے دروازے تے بڑی بچی کھڑی ہے ہن او دوسرے دروازے تے فرشتے جہنم دے تے لے کر کے اوندے نے دوسرے دروازے تے دوسری بچی تیسرے تے لے کر کے اوندے نے تیسرے دروازے تے تیسری بچی چوتھے دروازے تے لے کر کے اوندے نے چوتھے دروازے تے چوتھی بچی پنجویں دروازے تے لے کر کے اوندے نے پنجویں بچی چھویں دروازے تے لے کر کے اوندے نے ہن او ننی جی معصوم ننی جی بچی جیڑی ہن او پیدا ہوئی سی او معصوم دی بچی اپنے چھوٹے چھوٹے انج کر کے ہاتھ چک دی تے چک کر کے آندی ہے اللہ میں جاننی ہاں میرے پیدا ہون تے میرے بابا بڑا غصے دے اندر ہے میرے بابا بڑیاں گالاں دے رہا ہے میرا بابا مندہ بول رہا ہے اللہ میں اپنے بابے نو جہنم دے اندر نہیں جان دینا اللہ میں اپنے بابے نو جہنم وچ داخل نہیں ہون دینا اکھے فرشتے 7ویں مینوں دروازے تے لے کر کے اوندے نے جہنم دا 7واں دروازہ کھلدا ہے تے میں اگ ویکھنا وا جہنم دے انگارے اکھے میں چیخاں ماردا ہویا اٹھ بینا وا اٹھ کر کے میں وضو کر لینا وا وضو کر کے تے میں سجدے دے اندر گر جانا وا سجدے دے اندر گر کر کے میں کہنا وا اللہ پہلے 6 دتیاں نہیں تے جہنم دے دروازے 7 نے 6 دروازیاں تے 6 کھڑیاں نے اللہ ہن 7ویں بیٹی دے دے تاکہ جہنم دے 7 دروازے کور ہو جان
جہنم دے ستے دروازیاں تے ستے بچیاں کھڑیاں ہون پر کی کریے تیرا میرا معاشرہ وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشْيَةَ إِمْلَاقٍ نَحْنُ نَرْزُقُكُمْ وَإِيَّاكُمْ إِنَّ قَتْلَهُمْ كَانَ خِطْئًا كَبِيرًا کئی ظالم بچیاں نو صرف اس وجہ تو قتل کر دینے انہاں بچیاں نو میں کھلاواں گا کی انہاں بچیاں نو میں پلاواں گا کی انہاں بچیاں دے میں کپڑے کتوں پورے کراں گا میرے ویر یہ تے تیرا معاملہ نہیں اللہ کہیں دینے کہ میں جس نو بھیجنا وا میں تے بچیاں نو میں قتل نہ کرو اولاد نو قتل نہ کرو او بچیاں نو قتل نہ کرو انہاں نو بھی روزیاں عطا کرن والا میں ہاں تینوں بھی روزی دین والا میں ہاں تے جڑا قتل کر دے او بچیاں نو کتنا بڑا کبیرہ گناہ کر دے ہو اے تے بچیاں تیرے لئی بڑی محبت کر دیاں نے بچیاں تے بڑی پیار کر دیاں نے اے بچیاں جدن کروں سسرال دے اندر چلیاں جان دیاں نے انہاں نو ہزاراں دکھ ہون سسرال دے اندر ہمیشہ اپنے پیکیاں دی خیر منگ دیاں نے ہمیشہ اپنے باپ دی خیر منگ دیاں نے ہمیشہ اپنی ماں دی خیر منگ دیاں نے انہاں بیٹیاں دے نال ظلم نہ کرو جدنے بچیاں پیدا ہو جان تے بچیاں دے پیدا ہون تو بعد وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ اپنے منہ دے اتے سیاہی نہ لے آیا کر اپنے منہ نو ڈنگا تے چبا نہ کیتا کر اپنے منہ نو مسکراؤندا رکھیا کر بیٹیاں دین والا کون ہے او کلا اللہ ہے بیٹے بھی عطا کرن والا اوئے بیٹیاں بھی عطا کرن والا اوئے سوال کر اونا کولوں پوچھ اونا کولوں کہ جنہاں نو رب نے نہ بیٹی عطا فرمائی ہے نہ بیٹا دیتا ہے پوچھ اونا دے کولوں جائیداداں بھی موجود نے سوال کر اونا کولوں جنہاں کول دنیا دی ہر عیش و عشرت موجود ہے گھر دے اندر کھیلن واسطے بچی بھی کوئی نہیں انہاں بیٹیاں دے نال نفرت کرنے والوں انہاں بیٹیاں نو قتل کروانے والوں کل قیامت دا دن ہوئے گا رب دے دربار وچ جواب کی دیو گے اتے بیٹیاں تیری خیر منگ دیاں نے میں اس کتاب سچے واقعات بیت السلام ریاض الریاض سعودی عرب لاہور ریاض دے اندر بھی ادارہ سعودی عرب دے اندر بھی ادارہ اے دے اندر ادا صفحہ نمبر 61 میں اے دے تے عجیب واقعہ پڑھیا اے تیاں تے تینوں جہنم تو بچاؤں دیاں نہیں اے تیاں تے تیری زندگی گندی نو پاک کر دیاں نہیں اے دے صفحہ نمبر 61 تے لکھیا ہے الریاض دا رہن والا ایک بندہ اپنی زندگی دا واقعہ بیان کردہ ہے اکھے میری زندگی میری ننی جی 5 سال بچی نے بدل کر کے رکھ چھڑی سی آخے میں اپنی زندگی دے وچ شراب بھی پیا کرنا سا اپنی میں زندگی دے اندر ہر گناہ کریا کرنا سا میں اپنی زندگی دے اندر کوئی گناہ نہیں جڑا میں نہ چھوڑیا ہوئے میں رب کوڑو دور ہو چکیا سا 7 سال گزر چکے سن میں اللہ کوڑو دور 7 سالاں دے وچ میں کدی رب دے درگاہ تے چکیا نہیں سی میں کدی سجدہ نہیں سی دیتا ایک دفعہ انج ہویا کہ میں شراب پی کے میں نشہ کر کے رات دے 3 دا وقت ہے کہ میں واپس اپنی کار دے اندر پہنچنا ہوا اور لوگوں پچھلی رات دا وقت جدن اللہ آسمانے دنیا تے آئے ہوندے نے اے گناہ کرنے والوں پچھلی رات میرا رب تے آوازاں لگا رہا ہوندا ہے کوئی منگن والا میرے کولوں میں اس نو عطا فرماواں ہے کوئی معافیاں منگن والا میں اپنے بندے دی زندگی نو پاک کر دیواں ہے کوئی رزق منگن والا میں اپنے بندے نو غنی کر دیواں ہے کوئی بیمار میرے کولو سیتا منگن والا میں اپنے بندے نو شفاواں عطا فرما دیواں اکھے پچھلی رات دا وقت 3 بجے دا ٹائم ہے میں کار دے اندر داخل ہونا وا اکھے میں کار دا کمرے دے اندر آ کر کے پہلے بھی گناہ کر کے آیا میں اپنے کمرے نو بند کر کے اکھے میں فلم لگا لینا وا جس فلم دا نام لینا بھی اکھے گناہ ہے اکھے میں اس طرح دی فلم لگا لینا
لینا وا اکھے میں آ کر کے ویکھنا میری 5 سالاں دی بچی اکھے او نیند دے خراٹے لے رہی سی ستی ہوئی سی آرام پی کر دی سی اکھے میں فلم ویکھ رہا ہاں اچانک دروازہ کھلدا اے اچانک دروازہ کھول دیے او میری بیٹی 5 سالاں دی پکار کر کے آندی ہے بابا جان کدن شرم کرو گے اللہ کولوں بابا جان کدن شرم کرو گے اللہ کولوں بابا جان کدن شرم کرو گے اللہ کولوں اکھے 3 واراں پکار دیے بابا جان کدن شرم کرو گے اللہ کولوں اکھے میرے تے کپ کپی تاری ہو جاندی ہے میں کمبن لگ پینا واں او دے تو پہلا کاش مینوں موت آ جاندی میری 5 سالاں دی بچی اکھے مینوں کہہ رہی ہے کہ بابا کدن شرم کرو گے اللہ کولوں کدن اپنی زندگی نو ٹھیک کرو گے اکھے ان الفاظ سن کے میں فلم نو بند کر دینا وا اکھے میں سوچاں دے اندر گم اکھے تھوڑی جی اکھے رات ہور گزر دیئے او فضا جی دے اندر اذان دی آواز گونج رہی ہے اللہ اکبر اللہ اکبر پہلے 7 سال ہو چکے سن میں رب دے کولوں بیگانہ ہو چکیاں سا اکھے ہن جدن اے آواز ندا آوندی ہے اکھے بے ساختہ میں اٹھنا وا اٹھ کر کے میں مقامی مسجد دے اندر جانا وا میں وضو کر کے اکھے میں جدن امام صاحب قرآن پاک دی تلاوت کر دینے جدن سجدے دی حالت تے کفیت ہوندی ہے اکھے اس قدر منو رونا آوندا ہے میں رو رو کر کے اپنے رب نو مناونا وا میرے آنسو ختم نہیں ہوندے میری او بیٹی دے الفاظ میرے کنا دے اندر گونج رہے نے بابا جان کدن رب دے کولوں شرم کرو گے کدن شرم کرو گے بابا جان اکھے میں رو رو کر کے میں نماز ادا کرنا وا میں واپس آنا وا گھر دے اندر میں واپس آ کر کے نیند بھی نہیں کردا میں اپنے کاروبار تے چلا جانا وا سارا دن میں سوچنا وا اکھے ادھر زور دی نماز دا وقت ہو جاندا ہے میں کافی تھک جانا وا اکھے میں اپنے نال دے ساتھیاں نو کہنا کہ میں گھر دے اندر جا رہا میرے کنا دے اندر حالی بھی آواز ہے بابا جان کدن شرم کرو گے بابا جان کدن شرم کرو گے اج اکھے میرے دل دے اندر بڑی محبت ہے بڑا پیار ہے آج جا کر کے میں اپنی بیٹی دا متھا چوماں گا یہ میری پیاری بیٹی مینوں اندھیریاں دے وچوں کڈ کے تے مینوں روشنی ول لیاون والی ہے یہ میری پیاری بیٹی تیرا میں کیویں شکریہ ادا کراں اکھے میں محبت تے پیار اس قدر میرے دماغ دے اندر ہے اکھے نا خیالاں دے اندر اکھے جدن میں اپنے گھر دے قریب پہنچنا وا میں ویکھنا کیاں کہ میری بیوی گھر تو باہر کھڑی ہوئی ہے اودیاں اکھاں دے وچ آنسو نے میری بیوی مینوں دوروں ویکھ کر کے پکار دیے وے اللہ والیا کتھے گیا ہے اکھے تینوں میں کنے فون کیتے نے تینوں میں کنیاں کالاں کر چکیاں اکھے میں دوڑ کر کے میں اگے جانا میں کہنا ہویا کی اللہ والیا جڑی رب نے بیٹی عطا فرمائی سی 5 سالاں بیٹی دنیا تو چلی گئی ہے وہ 5 سالاں بیٹی فوت ہو چکی ہے اکھے میری اکھاں دے اندر آنسو آ جاندے نے اکھے میں کار دے اندر داخل ہونا وا مینوں چنجوڑن والی مینوں میری بیٹی کنا دے وچ آواز بابا جان کدن شرم کرو گے کدن شرم کرو گے اس اللہ دے کولوں کدن حیا کرو گے اکھے میں داخل ہونا وا مینوں جھنجوڑن والی مینوں سیدھے رستے تے لیاون والی میری بیٹی او تے دنیا تو جا چکی ہے وہ تے فوت ہو چکی ہے میری اکھاں دے اندر آنسو نے دل پھٹیا جا رہا ہے میں کی کراں میں کس طرح شکریہ ادا کراں اس ننی جی جان دا اکھے میں اپنے دوست نو فون کرنا وا میں اپنے دوست نو فون کر کے دسنا وا کہ انج میری بیٹی نے مینوں سیدھا راہ دکھلایا اج میری بیٹی دنیا تو چلی گئی ہے میری بیٹی نو نہلایا جاندا ہے میری بیٹی نو کفن دتا جاندا ہے او میرے ویر صدا تے تیاں نے نہیں رہنا کرا دے اندر اے تے رب جان دائی کہ پتہ نہیں تیری تی
دھی نے تیرے گھر دے اندر جوان ہونا ہے کہ نہیں اے تے اللہ جاندا ہے کہ پتہ نہیں وہ بیچاری ننی جان نے جدے قتل دے منصوبے بناؤندے پھر دے ہو پتہ نہیں کیویں ہمت آ جاندی ہے پتہ نہیں کیویں طاقتاں آ جاندیاں نے انہاں بیٹیاں نو قتل کرن واسطے اکھے ہن میں اپنی بیٹی دا جنازہ اٹھایا جاندا ہے بیٹی دا جنازہ اٹھا کے اکھے بیٹی دا جنازہ پڑھ کے اکھے میں انج کر کے ہتھاں تے اٹھاونا وا میں قبر دے اندر اپنی دھی نو رکھنا وا میں قبر دے اندر رکھ کر کے میریاں چیخاں بلند ہوندیاں نے اے میری زندگی سوارن والی او میری جان میری بچی او میری پیاری بیٹی او میری دلاری بیٹی مینوں اندھیریاں دے وچوں کڈ کے مینوں روشنی ول لیان والی او میری پیاری بیٹی میں کس نو سناواں اپنے دل دا حال اج تے میرا جگر زخمی زخمی ہے اج تے میرا دل زخمی زخمی ہے اکھے میں قبر دے اوتے کھڑیاں ہو کر کے دعاواں کر رہا نال میں اپنے دوستاں نو اے واقعہ سنا رہا میرے دوستاں دیاں اکھاں دے وچ وی سنے او میرے پیارے ویر اے مرزا پور دے رہنے والو اردا گرد تو آنے والو اپنیاں بچیاں نو نسور نہ سمجھو اپنیاں بیٹیاں دے نال نفرت نہ کرو اپنیاں بچیاں نو قتل نہ کرو اپنیاں بچیاں نو گھراں دے اندر جا کر کے تھپڑ نہ ماریا کرو اپنیاں بیٹیاں نو گندیاں گالاں نہ دیا کرو اپنیاں بیٹیاں تے تشدد نہ کریا کرو اپنیاں بیٹیاں تے ظلم نہ کریا کرو اے تے اللہ جاندا ہے اے تے رب دے علم دے اندر ہے پتہ نہیں تیری بیٹی نے کتنا عرصہ اس دنیا تے گزارنا ہے اپنی بیٹی دے نال محبت کر پیار کر اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا سلسلہ حدیث صحیحہ دے اندر حدیث حضرت سیدنا عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ آپ بیان کر دینے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جس شخص نو اللہ نے 3 بیٹیاں عطا فرمائیاں پھر اس بندے نے انہاں بیٹیاں دا اچھی طرح خیال رکھ دائے انہاں دے کھان دا خیال رکھ دائے انہاں دے پین دا خیال رکھ دائے پھر انہاں بیٹیاں نو اچھے سلیقے دے نال انہاں دا نکاح کر دیندا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے بیٹیاں اس انسان دے لئی جہنم تو پردہ بن جان گیاں جہنم تو آڑ بن جان گیاں اے تے بیٹیاں تیرے لئی جہنم تو پردہ نہیں اے تے بیٹیاں تیرے لئی جہنم تو آڑ نہیں آج انہاں بیٹیاں نو کئی ظالم الٹرا سون کرواؤں دے نے پتہ کی چل دائے کار دے اندر بچی ہون والی ہے نہیں میری کار والی ہے اس تھی نو میں نہیں لینا اس بیٹی نو میں نہیں لینا اس بیٹی نو دنیا تو آن تو پہلا قتل کر دیتا جاندہ ہے اس معصوم جان نو دنیا تو آن تو پہلا ہی وہ دے ٹکڑے ٹکڑے کر کے نکال دیتے جاندے نے وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ خَشْيَةَ إِمْلَاقٍ تیاں نو قتل نہ کرو میرے ویرو تیاں نو قتل نہ کرو میرے ویرو تیاں نو برا نہ سمجھو میرے دوست بیٹیاں دے نال نفرت نہ کرو میرے دوست رب دی قسمیں جے بیٹیاں اتنی بری چیز ہوندیاں اللہ میرے نبی نو 4 بیٹیاں کدی نہ عطا کردا بیٹیاں تے پیاریاں ہی بڑیاں ہویا کر دیاں نے بیٹیاں تے محبوب ہی بڑیاں ہویا کر دیاں نے اگر بیٹیاں دی قدر پوچھنی ہے آویخ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے کس قدر تیاں دے نال پیار کیتا ہے بیٹیاں دے نال پھر میرا معاشرہ اس طرح بھی کئی لوگ کر دینے بیٹی جوان ہو گئی بیٹی نو جوان ہون تم پہلا قتل کیوں کر دینے کال آخر میں جوائی نہ بن جاواں کوئی لوگ اے نہ کہن آ فلانے دا سورا جے اس وجہ تو کئی ظالم قتل کر دین دینے اور سنو تیان نال آپ ویکھو اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم آپ دی پیاری صاحبزادی وقت مختصر آؤ جو میں پیغام دینا چاہنا ہوں حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ سلام اللہ علیہ آپ جوان ہوندیاں نے تے او بھی دن آؤ دینے حضرت سیدنا علی رضی اللہ تعالی عنہ اور حضرت سیدنا ابو بکر صدیق حضرت سیدنا عمر رضی اللہ تعالی عنہما تینے دوست عشاء دی نماز پڑھ کر کے مسجد دے وچوں باہر نکل دے
نے میرے پیارے ابو بکر آپ آخ دے نے اے پیارے علی تسی شادی نہیں کر لیندے بیاں کیوں نہیں کر دے اے پیارے ابو بکر کوئی رشتہ ہی مناسب نہیں اگر کوئی وہ رشتہ مناسب ہوئے تے میں شادی کر لواں حضرت سیدنا ابو بکر صدیق اور حضرت سیدنا عمر ایویں لوگ اڑائی پھر دینے کہ معاذ اللہ او تے آپس دے اندر دشمن سن اور نانا میرے ویر او تے آپس دے وچ بڑی محبت کرن والے سن او تے آپس دے وچ بڑا پیار کرن والے سن میرے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ فرمان لگے اے پیارے علی نبی پاک دی بیٹی فاطمہ جو جوان ہے پیغام دیو نکاح ہو جائے گا کہ میں نہیں جانا میں کیویں جاواں اکھے کون جائے اکھے تسیں جاؤ سنو تیان نال کسے دا رشتہ چاچا کرے کسے دا رشتہ تایا کرے کسے دا رشتہ ہمسایا کرے کسے دا رشتہ کوئی کرے پر علی میں تیری عزت تے تیری میں شان تو قربان جاواں تیرا رشتہ کرن ابو بکر تے عمر کرن رضی اللہ تعالی عنہ جا کر کے محبوب دے دروازے تے دستخط ہوندی ہے من دکل باب دروازے تے کون ابو بکر تے عمر رضی اللہ تعالی عنہما آؤ جی آیا کیویں آئے ہو محبوب جی سیدہ طاہرہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا انہاں دا رشتہ لے کر کے آئے ہیں کدے واسطے لے کر کے آئے ہو پیارے علی واسطے لے کر کے آئے ہیں رب دی قسمیں سیرت دیاں کتاباں دے الفاظ نے میرے نبی بول دینے آپ نے فرمایا میرے ابو بکر اے میرے پیارے عمر تسی اے ہو جیاں ہستیاں ہو تسی اے ہو جیاں شخصیتاں ہو تو انو محمد کدی دروازے تو خالی نہیں موڑے گا تسی خالی نہیں جاؤ گے جا کر کے علی نو کہہ دے وہ رضی اللہ تعالی عنہ کہ رشتہ منظور ہے دومیں او دینے آ کر کے آدھنے پیارے علی آپ ویکھو اے وی بیٹی جے میرے نبی دے نالو بڑھ کے باپ کائنات دے اندر رب دی قسمیں اور کوئی ہوئی نہیں سکدا اے پیارے علی رشتہ منظوری مبارک ہوئے رشتہ منظور ہے حضرت سیدنا علی رضی اللہ تعالی عنہ آپ فرمان لگے ابو بکر اے پیارے عمر رضی اللہ تعالی عنہ میرے کار دے اندر تین چیزاں نے چوتھی چیز کوئی نہیں کیڑیاں تین چیزاں جے ایک تلوار ہے ایک لکڑی دا پیالہ ہے ایک زرہ ہے لوہے دیاں کنڈیاں دا جوڑ کر کے کرتا بنایا ہویا آپ فرمان لگے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آخر میرے کار دے اندر ہوتے چیز ہی کوئی نہیں زرہ تسی دے دے وہ تلوار جہاد کرن واسطے رکھ لو لکڑی دا پیالہ دودھ پانی پین واسطے رکھ لو زرہ دے دے وہ حضرت سیدنا علی رضی اللہ تعالی عنہ آپ فرمان لگے اے پیارے ابو بکر رضی اللہ تعالی عنہ اے دا بازار دے اندر ریٹ کی لگے گا 4 کوڑیاں بھی نہیں ملن گیاں میرے ابو بکر بول دینے رضی اللہ تعالی عنہ رب دی قسمیں اوتے جوڑیاں ہی بڑیاں محبت والیاں سن اوتے بڑے پیار کرن والے سن اوتے بڑیاں چاہتاں کرن والے سن اے پیارے علی تسی پریشان نہیں ہونا مدینے دے وچ اے ہو جیا گاہک اسی تلاش کرنا ہے جیڑا زرہ بھی دے دے گا جیڑا پیسے بھی دے دے گا رات دا وقت جا کر کے دروازہ کھڑکایا حضرت سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دروازے تے کون ہے ابو بکر تے عمر رضی اللہ تعالی عنہ کیویں آئے ہو ابو بکر تے عمر رضی اللہ تعالی عنہ آخر نبی کریم محمد صلی اللہ علیہ وسلم آپ دی صاحبزادی آپ دی پیاری بیٹی آپ دی دلاری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ انہاں دا نکاح ہو رہا حضرت سیدنا علی نال رضی اللہ تعالی عنہ آخر بڑی خوشی دی بات ہے یہ تے بڑیاں خوشی دیاں باتاں نے پر میرے دروازے تے کس طرح آئے ہو اے پیارے عثمان زرہ علی دی رضی اللہ تعالی عنہ علی دے کول پیسے کوئی نہیں نکاح واسطے یہ تو اے بھی پتہ چلدا ہے سن لو دھیان نال کہ بیٹیاں نو جہیز دینے والو اتنا جہیز دینے والو چاہیدہ اس نو ہے جیڑا نکاح کر رہا ہے وہ اپنی بیوی نو خود اپنا سامان دے وے استعمال کرن دیاں چیزاں خود لے کر کے دے وے
آج بھی حاجی صاحب عرب معاشرے جیسے طرح ہے میں تے نہیں گیا میں تو آڈے کو سنیا ہے آج بھی اس عرب معاشرے دے وچ باپ سامان نہیں دیندہ تینوں بلکہ جیڑا شادی کردہ وہی سارا کچھ دیندہ ہے پھرے تھے جہیز بہت بڑی لعنت ہے جہیز بہت بڑا نصور ہے جہیز کئیاں کران دے وچ تیاں کران دے اندر بیٹھیاں اونا تیاں دیا سیران دے وچ چاندیاں اتر آئیاں سر سفید ہو گئے اونا تیاں دے باپ شادیاں نہیں کر سکدے جہیز نہیں دے سکدے اے جہیز دا سوال کرنے والے ہو بھیکاری ہو میں تے بھیکاری کہاں گا جس طرح بھیکاری کوئی چیز منگن والا ہے اگر کوئی رستے دے اتے انج کر کے ہاتھ پھیلا کے رب دے نام تے منگ دائے تے تمہیں بہت بڑا بھیکاری ہیں جڑا اس غریب دے کولوں او دی بیٹی دے جہیز دا سوال کرنا ہے منو کار بھی چاہی دیئے منو موٹر سیکل بھی چاہی دیئے منو فلان چیز بھی چاہی دیئے منو فرج بھی چاہی دیئے منو اتنا سونا بھی چاہی دائے ورنہ اپنی بیٹی نو کار دے اندر بٹھالا پلا کی جاندی ہوئے گی اس باپ دے دل دے اندر رب دی قسمیں جڑا غریب ہے جڑا بیچارہ مزدوری کرن والا ہے جڑا محنت کرن والا ہے جڑا بڑی با مشکل اپنے تا اپنی کاروالی اپنی بچیاں دا پیٹ پالن والا ہے کی جان دے ہو غریبان دے بارے کی جان دے ہو اونا لوگاں دے بارے کیوں سوال کر دے ہو کیوں ایسے طرح دیاں گلاں کر دے ہو کیوں جہیز دیاں باتاں کر دے ہو آوے کو حضرت سیدنا علی رضی اللہ تعالیٰ آپ فرمان لگے کہ آخے میرے کار دے میرے کلتے پیسے نہیں ادھرو پھر اے بھی دو میں دوست کہن لگے اے پیارے عثمان علی دے کول پیسے نہیں حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ آپ فرمان لگے زرا او لوہے دا کرتا او دیاں کنڈیاں تسی گنو تے دونے کر کے پیسے میرے کھاتے پا دے وہ ایک سیر تو حضرت سیدنا عمر ایک سیر تو حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہما دو میں کر کے کنڈیاں گن دینے 200 دنالو اتے کچھ کنڈیاں ہندیاں نے حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ 450 درہم چوڑی دے اندر پون دینے آ کر کے جھوڑی دے اندر اڈیل دینے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ آپ چوڑی نو پکڑ دینے خوشی دے نال دوڑ پین دینے حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ آپ آندنے اے پیارے ابو بکر رضی اللہ تعالیٰ یہ پیارے عمر ذرا ٹھہر جایا جے رک جایا جے یہ پیارے عثمان ہون کی کہنا ہے اکھیا زرا بھی لے جاؤ پیسے بھی لے جاؤ علی جہاد کردہ روے گا عثمان نو ثواب ملدہ روے گا پیسے بھی لے جاؤ ادھرو پچھلی رات دا وقت کائنات تے دنیا خراٹے لیں دی ہوئے گی او مدینے دے اندر او میرا نبی امت دی غم دے وچ ساری رات جاگن والا او نبی مسلح تے جاگ رہا ہے امت دے غم دے اندر اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے کول دو میں دوست پہنچ دینے فاخبارہو من خبری عثمان حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی خبر بیان کر دینے محبوب جی عثمان نے پیسے بھی دے چھڑے نے محبوب جی عثمان نے زرہ بھی دے چھڑیے میرے نبی دیاں اکھاں میں چانسو آئے میرے نبی رو پہ آپ نے جو کر کے ہاتھ اٹھوں دینے آپ دینے اے میرے اللہ عثمان کولو راضی ہو جا اللہ میرے عثمان کولو راضی ہو جا اللہ میرے عثمان کولو راضی ہو جا اللہ عثمان ویکھے آئی کتنا اچھا انسان ہے اللہ عثمان کتنا بہتر انسان ہے اللہ میرے عثمان کولو راضی ہو جا اے میرے پیارے ابو بکر جی محبوب جی یہ نہ دیناراں دی ٹیری میرے مسلح تے لگا دے ادھروں اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم لوگوں بیٹیاں تیاں جہیز منگنے والوں سن لو تیان نال آپ نے انج کر کے 2 درہم پکڑے 2 دینار پکڑے آپ نے فرمایا اے پیارے ابو بکر جی محبوب جی آخے لے جاؤ 2 درہم لے جاؤ 2 دینار لے جاؤ بازار دے اندر میری بیٹی دے لئی کچھ سامان خرید کر کے لاؤ
یہ پیسے کدھروں آئے سن کوئی ذہن دے وچ بات ہے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی او زرہ جڑی ہے اے او دے پیسے سن نبی باغ نے کوڑوں نہیں دیتے 2 دینار لے جاؤ 2 درم لے جاؤ تے بازار جا کر کے میری بیٹی دے لئی کچھ ضروریات زندگی دے لئی کچھ سامان خرید کر کے لاؤ محبوب جی کس طرح دا خریداں کیویں دا خریداں کی چیز خریداں واہ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ تو کتنی عظمتاں والا ہے تیرا مقام کتنا ہے تیرا شان کتنا ہے میرے نبی فرما رہے نے ابو بکر تو جس طرح دا بھی تو خریدیں تے محمد نو پسند تو جویں دا بھی خریدیں میں محمد نو پسند حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی پسند نبی پاک دی پسند نبی پاک دی پسند اللہ دی پسند ادھر حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ چلن لگے اے پیارے ابو بکر ذرا رک جاؤ ذرا ٹھہر جاؤ محبوب جی ہن کی کہنا چاہندے ہو آپ نے فرمایا ابو بکر نال غلام زید نو لے جا نال خادم زید نو لے جا تم سامان خریدتا جائیں میرا غلام زید اے پانڈے تے سامان اٹھاؤں جائے گا ابو بکر تو نہ اٹھائیں حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک چکی آ گئی ایک بسترا آ گیا ایک کڑا آ گیا چند چیزاں آ گئیاں میرے نبی کریم محمد صلی اللہ علیہ وسلم آپ دی بیٹی دے لئی اے دنیاوی سامان آ چکیا ہے اتے کران دے اندر ضروریات سامان کران دے اندر کمرے پرے پہنے باپ دے دے کر کے تھک جاندہ ہے باپ صبح سیٹ بھی دیندہ ہے باپ جڑا بہترین قسم دا بیڈ بھی دیندہ ہے باپ برتن بھی دیندہ ہے تے باپ اے دے نالو اور کیے کہ باپ نے اپنے جگر دا ٹکڑا تیرے حوالے کر چکے آئے حالی بھی کئی ظالم بول دے نہیں کئی بد نصیب بول دے نہیں آندے نے کہ تیرے کار والے نے تینوں کی دیتا تیرے باپ نے تینوں کی دیتا تیرے ویرہ نے تینوں کی دیتا جس باپ نے اپنے جگر دا ٹکڑا توڑ کر کے تیرے انج کر کے ہاتھ دے اتے رکھ چھڑے آئے وہ باپ تینوں اور کی دیندہ بیٹیاں دے نال نفرت نہیں بیٹیاں دے نال محبت اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی پیاری صاحبزادی ادھر حضرت سیدنا ابو بکر صدیق اور حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان لگے پیارے علی برات لے جانا نبی پاک دے کار دے اندر ادھر برات آ گئی نبی پاک نے ویکھیا کہ حضرت سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کار والے اتے پہلے موجود سن آپ ویکھ رہے نے برات آ گئی برات دے وچ نام میرا ابو بکر ہے برات دے وچ نام میرا عمر ہے اے پیارے علی کتھے نہیں میرے ابو بکر کتھے ہی میرا عمر رضی اللہ تعالی عنہما اے پیارے محبوب جی ابو بکر تے عمر نے آکھیا سی برات لے جانا آپ نے فرمایا علی اونی دیر تک شادی نہیں ہونی اونی دیر تک نکاح نہیں ہونا جدن تک ابو بکر تے عمر رضی اللہ تعالی عنہما آپ آ کر کے میری بیٹی سیدہ فاطمہ دے نکاح دے گواہ نہ بنن اونی دیر تک شادی نہیں ہونی ادھروں حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور حضرت سیدنا عمر رضی اللہ تعالی عنہما نو بلایا گیا میرے نبی نکاح دا خطبہ پڑھ دینے میرے نبی نکاح کروا رہے نے تے میرے نبی ادھروں او بھی وقت آندا ہے کہ تیری بیٹی نے بھی کیوں بیٹیاں دے کوڑو نفرت کردہ پھرنا ہے کیوں بیٹیاں نو قتل کردہ پھرنا ہے کیوں بیٹیاں دے نال انج دے گندے سلوک کرنا ہے آویک میرے نبی دی بیٹی ہے تے میرا نبی اپنی بیٹی نو رخصت کرنا چاندے نے اس وقت دا عالم بھی بڑا عجیب ہوندا جے جنہاں نے اپنیاں تیاں نو گھر دے وچوں رخصت کیتا ہے جس بیٹی نے 19-20 سال بابل دے گھر دے وچ گزارے ہون بابل دے گھر دے وچ کھیڑ کر کے پل کر کے جوان ہوئی ہوئے اس وقت دے وچ تے بڑے بڑے پتھر دل بھی پگھل جایا کرتے اللہ دے پیارے حبیب محمد
صلی اللہ علیہ وسلم آپ اپنی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ انہاں دے سر تینج کر کے آتا رکھ رہے ہیں. آپ فرما رہے ہیں بیٹی فاطمہ میں تیرا علی دے نال نکاح کیتا ہے دنیا دا مال دیکھ کے نہیں, میں دین ویکھ کے تیرا علی دے نال نکاح کیتا ہے. میں امید کرنا وہاں کہ علی رضی اللہ تعالی عنہ انہاں دی طرف تینوں کوئی پریشانی نہیں پہنچے گی. ادھرو میرے نبی دیاں ازواج, میرے نبی دیاں بیویاں اپنی تی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ انہاں نو الوداع کر رہی ہیں. کدھر حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ, حضرت سیدہ سودا, حضرت سیدہ حفصہ, حضرت سیدہ زینب سلام اللہ علیہا, میرے نبی دیاں گھر والیاں حضرت سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ انج کر کے کلیجے نال لاؤندیاں نے, نال اکھاں دے وچوں آنسو آ جاندے نے, بے ساختہ لفظ نکلدے نے. کاش اج سیدہ خدیجہ الکبریٰ زندہ ہوندیاں, کاش اج ویکھدیاں سیدہ خدیجہ الکبریٰ انہاں دی بیٹی فاطمہ نو رب نے کتنا مقام عطا فرمایا ہے, رب نے کتنا شان دیتا ہے. میرے نبی سن دے نے تے میرے نبی دی رو رو کر کے داڑھی مبارک بھج جاندی ہے. میرے نبی اپنی بیٹی نو کلیجے نال لگاوندے نے. میرے نبی بیٹیاں دے نال تیج محبت کریا کردے سن. میرے نبی تے بیٹیاں دے نال انج پیار کریا کردے سن انج تے درندے بھی نہیں کردے. اے میاں واڑی دے رہن والے ظالماں کیسی تو تاریخ دورا چھڈی ہے, اسی طرح دے تے انہاں ظالماں بدواں نے بھی انج نہیں سی کیتا. زمانہ جہلیت دے بدواں نے بھی اے ہو جیا سلوک نہیں کیتا جویں دا تو سلوک کر چھڑیا ہے. اس ننی جی جان نو 5 گولیاں مار کے, ننی جی معصوم جڑی 10 بھی نہیں سکدی تے ماں صدمہ برداشت نہ کردیاں ہویاں ماں بھی دنیا تو چلی گئی. کل قیامت دا دن ہوئے گا, رب دا دربار لگا ہوئے گا. رب دے دربار دے وچ کی جواب دیوے ہوگے؟ تیاں نو قتل کرن والے ہو, تیاں دے نال نفرت کرن والے ہو, بیٹیاں دے نال اچھا سلوک نہ کرنے والو. کل قیامت دا دن ہوئے گا. رب دا نبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا کہ جن نے اپنیاں بیٹیاں دے نال محبت کیتی, پیار کیتا, بیٹیاں دے نال الفت کیتی, بیٹیاں دے نال اچھا سلوک کیتا, کل قیامت دا دن ہوئے گا اچھی جگہ تے نکاح کردا اے تے جنت دے وچ میں محمد دے نال ایسے طرح ہوئے گا, اینجا کٹھا ہوئے گا. میرے نبی نے 2 انگلیاں دا اشارہ کر کے دسیا کہ میرے مسلمان ویروں اپنیاں تیاں دے نال بہتر سلوک کرو, اپنیاں بیٹیاں نو قرآن دا ترجمہ پڑھاؤ, اپنیاں بیٹیاں نو حدیث دا ترجمہ پڑھاؤ, اپنیاں بیٹیاں دے نال اچھا سلوک کرو, انہاں دے خان دا خیال کرو, انہاں دے پین دا خیال کرو. اگر کرو گے کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالی نبی پاک دا ساتھ نصیب فرمائے گا. بیٹیاں نال محبت کرو گے, پیار کرو گے, بیٹیاں نال محبت کرو, پیار کرو, الفت کرو, بیٹیاں تے ترجیح نہ دو. اللہ عمل دی توفیق عطا فرمائے, اللہ ساڈے حال تے رحم فرمائے. اللہ جنہاں نو تیاں دتیاں نہیں بیٹے بھی تے تو عطا کر رہے نے, اللہ بیٹے عطا فرما. اللہ جنہاں کول تیاں بھی نہیں بہناں دیاں گوداں خالی نے, اللہ ہریاں فرما. اللہ کئی دوست دعاواں دیاں درخواستاں کر دے, اللہ اپنی رحمت دے نال نورینہ اولاد عطا فرما. اللہ قیامت والے دن محبوب دا ساتھ نصیب فرمائیں. اللہ جتنے بیمار نے سب نو صحت عطا فرما. محترم حاجی مختار احمد صلی صاحب حافظہ اللہ پہلے نالوں کافی بہتر نے, میرے دوست نے, بڑے بھائی نے. میں دعا کرنا اللہ حاجی صاحب نو صحت والی زندگی عطا فرمائے. اللہ اپنی رحمت دے نال سانو سارے نو بیت اللہ دی زیارت نصیب فرمائے, مسجد نبوی دی زیارت نصیب فرمائے. اللہ جنہاں کول اولاداں نہیں اولاداں دے دے, اللہ جنہاں کول تیاں نے اللہ بیٹے عطا فرما. بھائی محمد اشرف, بھائی محمد ممتاز, دیگر میرے جماعت دے ساتھی بھائی اللہ دیتا. اللہ جنہاں کول تیاں نے اللہ پتر عطا فرما. اللہ جنہاں نو دوویں دتے نہیں بیٹے بھی تے بیٹیاں بھی
اللہ انہاں نو انہاں دے وچ انصاف کرن دی توفیق عطا فرما۔ محترم حاجی ظفر صاحب ظفر اقاڑا ماشاءاللہ ملک پاکستان در ایک نام ہے، اللہ محترم بھائی حاجی ظفر دی محنت کاوشنوں قبول فرمائے، اللہ تمام بھائیاں دا بیٹھنا قبول فرمائے، اس مرکز نو بنان والے جڑے دنیا تو چلے گئے اللہ جنت دے اندر جگہ عطا فرمائے، جڑے زندہ نے اللہ تعالیٰ انہاں دی محنت کاوشنوں قبول فرمائے، آمین یا رب العالمین۔